السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ کل میں ویڈیو کو ختم کر چھوڑیا تے میرے دادا کہ میری ایک ویڈیو بنا، میں شادی کرنا چاہنا تے انہاں کول حال گیندے میں کہ ویڈیو چلو بناؤں، جے تواری ویڈیو بنے نے تے ٹینشن نہ گینو تے تواری ویڈیو بنے نے سناؤ حال، سناؤ حال دادا جی رہی میں تے روئے جی اکیلا تھیا بیٹھا۔ اچھا کلا تھا بیٹھا، نہ پوترے تے نہ کوئی بھی ائے، بس کلا تھی گیا میں کہ کوئی شادی کرا جا۔ اچھا چلو ڈو تے بیٹھے رہا سوں، اساں ودے نہیں سے، ڈو تے بیٹھے رہا سوں، اساں ودے نہیں سے، اساں تھارے پوتر نہیں سے، پوتر جی وے تو گھر اپنا دے ہن بیٹھے وے اڈی ہن آ گئے۔ اچھا ہاں ودے نہیں سے تھارے تھارے کٹے اے این رن نال کو رل دے۔ اچھا اچھا بھائی شادی کرنا چاہندے وے؟ شادی کرنا چاہندے ہیں، عادت کھڑا نہ مراد نے تے نہیں پئے۔ مہربانی ویڈیو بنا، چلو ویڈیو بنے، اج دی ویڈیو کا اینڈ کرنے، پھر ملتے ہیں والا نئی ویڈیو دے نال، اللہ حافظ۔